الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین سبحان اللہ ماشاءاللہ والعاقبۃ للمتقین وجد الحسن والحسین وأولنا وآخرنا وظاهرنا وباطننا محمد مصطفى صلی اللہ علیہ وسلم ماشاءاللہ. اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قد نرى تقلب وجهك في السماء سبحان اللہ. صدق اللہ العظیم. ان اللہ وملائکتہ یصلون علی النبی حق نبی. یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلم تسلیما. سبحان اللہ سبحان اللہ. کوئی زبان خاموش نہ رہے، سارے سنگی رڑ کے پڑھو الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک سیدی یا حبیب اللہ. میرے کلے دی آواز میں تواڈی ساریاں دی آواز گونجنی چاہیے. پڑھو الصلاۃ والسلام الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا سیدی یا قاب قوسین یا دب الحسن والحسین. احباب ذی وقار، عزیزان من، بزرگوں، دوستوں، طلباء کرام، علماء کرام، سب تو پہلے فقیر کا سلام. آج تو بڑا بارونق سمائے، بڑی خوبصورت بات ہے کہ آقا دی محفل میاڑیاں دے ویڑے ہوئے. سبحان اللہ ماشاءاللہ. سبحان اللہ. عزیزان من، آقا دی محفل غریباں دے ویڑے ہوندی رہندی، کیا بات ہے. پر آقا دی محفل میاڑیاں دے ویڑے ہونا بڑی گل ہے. سبحان اللہ ماشاءاللہ کیا بات. عزیزان من، بڑی خوش قسمتی ہے، بڑی خوش بختی ہے. میرا دل باغ باغ ہو جاتا ہے، میرا دل راضی ہو جاتا ہے اس بات نو سن کے او لوگ بھی اور محفلان رجحان کر گئے نے جڑے محفل کرا نہ سکتے، جڑے محفل لوگ کروا نہ سکتے. اتنا گھر دے پیر دا فائدہ ہو گیا کہ وہ بھی شروع ہو گئے. یہ تواڈی محبت ہے عزیزان من. نہیں تے کہاوت اکثر سنی ہوئی ہے گھر دا پیر ہوڑا ہوندا ہے، پر تساں مینوں ہوڑا ہون نہیں دتا، مدینے والے بھی نہیں ہون دے. یہ تواڈی محبت ہے، یہ تواڈی الفت ہے کہ اس محاورے نو میں تو غلط ثابت ہوندا ویندا پیا.
جڑا اندر گھر دا پیر ہوڑا ہوندا ہے ایتھے تے مدینے والے باہر ہی بنے بنا چھڈے ہوئے اپنی اوقات کوئی نہیں ہے مدینے والے بنائے نے تے بنے غم ہے سرے انسان تو حرم میں کچھ ہے لوگ اشک بہاتے ہیں تو غم میں کچھ ہے بے وجہ کسی پہ نہیں مرتا کوئی نصیر کوئی ہم پہ کوئی مرتا ہے تو ہم میں کچھ ہے کچھ گزارشات کچھ ملفوظات تواڈی بارگاہ دے وچ پیش کرنے نے تے جے حاضر ہو کے سن سو تے جتنا دیر آگ سو پڑھدا رسا اگر ذہن حاضر تے دل مدینے چ مصطفیٰ دے قدموں وچ نہ ہویا تے چند منٹ دی حاضری لوا کے تے بسم اللہ تے سلام علیکم کر دساں اے اگو تواڈے تے عزیزان من بات ہے کہ تسی سننا چاہندے ہو تے مڑ سناواں گا میں گل تے ادو بندی نا جدو دوواں پاسوں تار برابر وچ لگ جاوے میں آیت کریمہ تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے ان تو پہلے میاں بگا گل پہ کردہ کہ نور والا آیا ہے کہ نور ازلی چمکیا غیب اندھیرا ہو گیا یہ صرف اشعار نہیں یہ حضرت بی بی آمنہ دا فرمان ہے یہ صرف شیر تین گل محدود نہیں ہے یہ حضرت بی بی آمنہ دا فرمان ہے حضرت بی بی آمنہ ارشاد فرمانی ہے کہ جدوں میرے بیٹے محمد مصطفیٰ دی ولادت دا وقت آیا ہے ولادت ہوئی ہے تے میں کی وینیاں خارج منی نور میرے وچوں ایک نور خارج ہو رہا ہے تو وہ نور اس قدر زیادہ خارج ہویا کہ اس نور دی روشنی دے وچ میں مکہ دی سرزمین تے بے کے عرب دے محلات دیکھ رہا مکہ دی سرزمین تے بے کے شام تک میری نظر پہنچ رہی ہے اتنا نور محمد عربی دے نال ہی نازل ہوا ہے تو بڑو شاعر کیوں نہ آکھے کہ نور ازلی چمکیا غیب اندھیرا ہو گیا گڑ ایسا اس ہستی دی آمد دے نال ایک تے جہانی چوں جہالت دا اندھیرا غائب ہویا دوجا محمد عربی دی آمد دے نال دلان دے انیرے بھی دور ہو گئے دلان دے انیرے بھی اس ذات دور کر چلے یہ ایک ساڑھا انداز ہے کہ اسی حضور دی بارگاہ دے وچ اپنی عقیدت دا اظہار کرنے ہیں کہ جوش و جذبے دے نال سائیاں دا نام لینے تے محبت بھرے انداز دے نال نام لینے ہیں سرکار دا تے اپنے آپ انہاں دے اگے عاجز کر کے پیش کرنے ہیں یہ ساڑھی ایک اپنی عقیدت ہے لیکن محمد عربی دی ذات وہ ذات نے جڑے دل دیاں گلاں بھی جان لیں دل دیاں باتاں بھی حضور جان لیندے نے اکثر آکے آ جاندہ ہے سنگی جڑے نے وہ آندے نے اکثر میں سنے ہیں دو ترے بنے کہ ایڈا نعرہ مارو مدینے تاں آواز جاوے مدینے تاں آواز جاوے تاں حضور سننا ہو نا بھائی نا دل دے وچ گال لٹھے تے محمد عربی سن لیندے نے آواز اور مدینے تاں لے جانا تے ایک بڑی طوالت دی بات ہے بڑی دور دا سفر ہے کہ تو دل دے وچ بس ارادہ کر میرا کملی آڑا تے ہوئے جڑا دل دیاں گلاں وی جاندا ہے حضور دی ذات اقدس ذات بابرکات منبع معجزات جی میں عزیزان من میں ہن کوئی بھی سنگی ہے ان دا یہ انداز ہوندہ ہے کہ وہ اگائی ویند ہے جدو جتھے انہی اکھاں دی کر روشنی جاندی ہے اکھاں دی بصارت جدو تائیں ہے جتھے تائیں ہے وہ سوتھے ہی ویکھنا ہے ہن عزیزان من انج بھی کو بندہ ویکھیا نے کہ ٹوریا آگاں جاندہ ہوئے تے کانڈ دے مغرو بھی ویندہ جاندہ پیا لیکن محمد عربی دی ذات و ذات ہے جڑا اگو بھی انجی ویندے نے تے پچھو کانڈ مغرو بھی انجی ویندے اگو ٹورے جاندے نے سائیں تے اگو بھی اوہ ہی ویکھیا تے کانڈ دے مغرو بھی انجی ویندے نے محمد عربی دی ذات صحابہ ارشاد صحابہ نو حضور ارشاد فرمان دے صحیح بخاری دی حدیث ہے سرکار نماز دی حالت دے وچ پیچھے صحابی رسول سارے کھڑے ہوئے تھے اگے حضور جماعت کروائیے نماز پڑھا رہے
ایک نماز دے وچ اکثر اساں یہ لفظ سنے نے علماء دی بارگاہ دے وچوں بھی، ایک لفظ نو سدے نے خشوع، ایک لفظ ہوندا ہے خضوع۔ یہ دوویں لفظ عزیزان من نام نماز دے نال جڑے نے یہ ریلیٹڈ۔ خشوع جڑا ہے وہ اس طرح ویکھیا جاندا ہے کہ وہ ظاہری اسباب تے ہوندا ہے، ظاہری بات کہ ظاہری طور تے یہ بندہ کتنا نماز دے وچ اللہ دی بارگاہ دے وچ حاضر ہے، اونوں سدے نے خشوع۔ تے جیڑا لفظ ہے نا خشوع وہ دل دے نال تعلق ہے ہوندا، وہ ظاہریت دے نال اوندا تعلق نہیں، اوندا تعلق ہے دل دے نال کہ دل دے وچوں اے بندہ کنا اللہ دی بارگاہ دے وچ حاضر ہے۔ اے دو لفظاں دی ونڈ ہو گئی۔ دوبارہ سن لو عزیزان من، لفظ بولے جاندے نماز واسطے خشوع و خضوع، خے شین وات عین، خے سواد وات عین، خشوع و خضوع، یہ دو لفظ عزیزان من بولے جاندے ہیں۔ جڑا خشوع ہے ان دا تعلق ہے ظاہری طور طریقے دے نال کہ ظاہری حالت دے وچ بندہ کتنا اللہ دی بارگاہ دے وچ حاضر ہے، ہاتھ بن کے کھڑا ہے، رکوع کردا ہے، یہ عزیزان من خشوع۔ تے جڑا خضوع ہے وہ بندے دے دل دے نال دا تعلق ہوندا ہے کہ دلوں وہ رب نو کتنا یاد کردا پیا نماز دی حالت۔ عام ساڈے رنگا بندہ ہوئے تے وہ صرف خشوع تے نظر رکھنی ہے کہ ظاہری طور تے کیویں رب دی بارگاہ دے وچ جاندا ہے، پر کملی والا او ہے جڑا دل دے اوتے خشوع دے اوتے بھی نظر رکھدا ہے۔ صحابہ ارشاد فرماندے نے حضور سانو نماز پڑھا رہا ہے تے نماز پڑھاون تو بعد حضور ارشاد فرمایا تانوں کی لگا کہ میں صرف میری اکھاں اگے نے تے میں اگوں ویندا پیا؟ ارشاد فرمایا میری نظر تواڈے مگر بھی ہے، جویں میں اگوں جتنا میں اگوں ویندا پیا اتنا میں تانوں ویندا پیا، تے صرف تانوں ہی نہیں ویندا پیا، تواڈے دلاں دے وچ کی ہے وہ بھی میں محمد تواڈے دلاں دے وچ کی چل رہا ہے وہ بھی میں محمد جاننا۔ تے اے ہن ایڈا ٹل نال نعرہ مارو کہ مدینے جاوے، عزیزان من دلوں ہی انہوں یاد کر لو تے سائیں تے اتھے بھی اپڑ جاندے۔ ایک باری سینے دے وچ ہوندی عشق دی پھڑک اٹھ جاوے صحیح تے باقی ساریاں گلاں سائیں آپ دیکھ لیں۔ انشاءاللہ کسے دا کوئی ہووے صحیح عزیزان من، انشاءاللہ کسے دا کوئی کتے دے گڑ پٹا ہووے تے وٹا کوئی نہ مارے، جیڑے کتے دے گڑ پٹا کوئی نہ ہوندا سارے ہی انہوں چک دینے عزیزان من، پر جیڑے کتے دے گڑ پٹا ہوندا ہے نا پتہ ہوندا ہے کہ سائیاں آڑا ہے گنیڑے نہیں جانا۔ اپنے گل دے وچ محمد عربی دی غلامی دے پٹے پا لویے یار، مڑ فرشتیاں بھی آکھنا نہیں ہوئے نہیں جامن دیو انہاں نوں یار، اوے سائیاں والے نے تے سائیاں بھی ڈاڈیاں سائیاں والے، او سائیاں والے تے ہیں پر ڈاڈیاں سائیاں والے۔ پوچھنا جی کیڑے ڈاڈے سائیں؟ انہاں کہنا جنہاں واسطے کل کائنات بنی ہے وہ سائیاں۔ عزیزان من اے حضور دی ذات ایسا منبع نور نے محمد عربی دی ذات اقدس کہ بندہ ویندہ محمد عربی نو تے سیان رب ذوالجلال دی ہو جاتی، ویندہ بندہ سرکار نوے تے سیان اس رب دی ہو جاندی۔ ہن کوئی بندہ مثال دیواں تواڈی بارگاہ میں کتے ہردے علاقے ٹر جاواں جتھے میرے نسب نو کوئی نہ جاندا ہوے، نہ میرے پیو دا کسے نو پتہ ہوے، نہ کسے نو میرے دادے دا پتہ ہوے کہ اے مظہر شاہ دا پتر ہے، یوسف شاہ دا پتر ہے، میں اوتھے ٹر جاواں، اوتھے جا کے کوئی گل بات ہوے تے جنہاں بندیاں مینوں ویکھنا ہے نا انہاں نو صرف میری سیان ہونی، میرے پیو دادے دی انہاں نو سیان کوئی نہیں ہونی، کیونکہ ملاقات پہلی ہے، انہوں نے صرف میری سیانے کہ ان دا نام موج علی ہے، پچھو بعد جدو گلہ کھلنی ہیں ادو انہوں نے پتہ لگنا ہے کہ ان والد دا نام مظہر شاہ ہے، ان دادے دا نام یوسف شاہ ہے، پکے ڈلے دا یہ پیر ہے۔ جدو کسے پہلی باری میں نے تکڑا ہے نا ادو صرف انہوں میری سیان ہونی ہے، یہ تو نہیں ہو سکتا کہ وہ ویکھن میں تے سیان میرے دادے یا پیو دی ہو جائے، ہو سکتا ہے عزیزان من، حالے ملاقات بھی پہلی ہے، حالے گلنا کھلیاں بھی نہیں، یہ تو ہو ہی نہیں سکتا کہ وہ ویکھن مینوں تے سیان میرے پیو دی بھی ہو جاوے تے میرے دادے دی بھی ہو جاوے۔ لیکن عزیزان من محمد عربی دی ذات ایسی ہے کہ جیڑا انہاں دے چہرے، عزیزان من بڑی محبت ہے حضور نو خانہ کعبہ نال۔ حضور جدو مکہ تو ہجرت کر کے مدینہ تشریف لے گئے تے بیت المقدس المو کر کے نمازاں پڑھ دے گئے تے حضور نو خیال آیا کہ یہودی بھی جڑے نے وہ بیت المقدس المو کر کے نماز پڑھ دے، اسی بھی بیت المقدس المو کر کے نماز پڑھنے اپنی عبادت کرنے۔
یہودیاں کچھ گلاں بھی کیتیاں کہ یہ چنگا دین آیا ہے، قبلہ ساڈا بھی بیت المقدس ہے، انہاں بھی بیت المقدس ہے، یہ معاملہ ٹھیک نہیں۔ حضور نماز ظہر دے وچ مشغول آن، نماز ادا کر رہے ہیں بیت المقدس المو کر کے، دل دے وچ ایک خیال ہے، حضور یہ سوچ رہے ہیں کہ کدی بیت المقدس دی تھان تی خانہ کعبہ قبلہ بن جاوے تے مزہ دوبالا ہو جائے۔ یہ حضور دے دل دے وچ ارادہ تے حضور بار بار اسمان نال تکتے پے، نماز ادا کردیاں حضور بار بار آسمان نال تکدے کہ اے خیال یہ ہے کہ میں آسمان نال تکدا پیا، ہو سکتا ہے ہنے جبرائیل پیغام لے کے آ جائے۔ حضور نے تریجی واری آسمان نال تکیا تے اللہ ارشاد فرمایا جا جبرائیلہ نماز دے دوران ہی میرے یار دی بارگاہ وچ میرا سنیہا لے جا، تے یار نو جا کے آکھی قد نرا تقلب وجہک فی السماء، سونیاں تو بار بار آسمان نال تکدا پے، تیرا رب کون تیرے مکھڑے دی زیارت کردا۔ ارشاد فرمایا رب تیرے مکھڑے دی سونے زیارت کرنا ہے، تو تے آسمان نال تکنا ہے، تے آسمان دی زیارت کرنا ہے، اے ارادہ ہے سونیا رب کون تیرے مکھڑے دی زیارت کردا پیا۔ تے اگے ارشاد فرمایا اللہ عز و جل نے، اللہ ارشاد فرمایا تیرے دل وچ ارادہ ہے نا کہ خانہ کعبہ قبلہ ہو جاوے، سونیا گل کعبے دی تے ہے ہی کوئی نہ، گل تے ساری تیری ہے۔ سبحان اللہ۔ تواڈا ارادہ ہے کہ قبلہ جڑا ہے او خانہ کعبہ ہو جاوے بیت المقدس دی تھان تے، تے ارشاد فرمایا اللہ عز و جل نے ارشاد فرمایا سونیا تو جیڑی پاسے منہ کر سے نا، صرف خانہ کعبہ نہیں، جیڑی پاسے تو منہ کر سے اسی قبلہ چھک کے ادھے بنا دے سا، صرف خانہ کعبہ نہیں، جیڑی پاسے تیرا منہ ہو گیا نا سوچ ادھے اسی قبلہ۔ تے مڑ ان دے وچ اس آیت جڑے الفاظ اللہ عز و جل نے استعمال کیتے، اللہ ارشاد فرمایا قد نارا، عزیزان من عربی دے وچ دو لفظ استعمال کیتے جاندے ویکھن واسطے تکن واسطے، ایک لفظ ہوندا ہے آرا، ایک لفظ ہوندا ہے نارا۔ آرا ادو بولیا جاندا ہے جدوں میں کلا بندہ آکھاں، میں آکھاں کہ یار میں میاں صاحب نوں تکدا سی، جدوں میں کلا آکھاں میں میاں رن تکنا پیا، ادو آکھیا جاندا ہے آرا کہ میں کلا جڑا میاں رن تکدا پیا۔ جدوں میں آکھاں کہ یار اسی 7-8 جڑے جوڑ کے میاں رن تکدے پیا، ادو آکھیا جاندا ہے نارا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سمجھ آئی عزیزان من؟ جدوں آرا بولیا جاوے اوندا مطلب یہ ہوندا ہے کہ میں کلا میاں رن تکدا پیا، جدوں نارا بولیا جاوے اوندا مقصد یہ ہوندا ہے کہ 7-8 جڑے چنگے جوڑ کے 15-20 بندے اسی میاں رن تکنے پے، اور پتہ نہیں تکنے پہ ہیں کہ میاں رن پد لیا سا۔ باقی جو بھی ہے نارا دا جڑا لفظ ہے وہ جمع واسطے استعمال کیتا جاندہ ہے۔ اللہ بھی ایتھے ارشاد فرمایا قد نارا، اللہ یہ نہیں آکھیا قد آرا، یہ اللہ نہ قد آرا اے محمد عربی میں کلا تو تکدا پہ نہیں، اللہ ارشاد فرمایا قد نارا اے محبوب کریم میں بھی تینوں تکدا پہ تے میرا سارا عملہ فرشتے بھی تیرے مکھڑے دی زیارت۔ مڑ اگے اللہ عز و جل نے ارشاد فرمایا جی اللہ اس آیت دے وچ صرف خانہ کعبہ دا لفظ استعمال کردا، اللہ عز و جل ارشاد فرمایا کہ سونیا تیرے دل وچ محبت خانہ کعبہ دی ہے، تو اپنا مکھڑا خانہ کعبہ پھیر لے، جویں تو مکھڑا خانہ کعبہ پھیر لے اس اسی قبلہ خانہ کعبہ بنا دے سائے، پر نہیں اللہ عز و جل نے مطلقاً خانہ کعبہ دا لفظ استعمال نہیں کیتا۔ اللہ ارشاد فرمایا جدے نو تو مکھڑا پھیر لے سی، جدے بھی تیرا مکھڑا پھر گیا سونیا اودے ہی اسی کعبہ چھک کے بنا دے سی۔ سارے ارادہ بنا کے عزیزان من میاں صاحب نے فجر دی نماز ادا کیتی، وظیفہ کرن تر گئے اپنے حجرے دے وچ، اللہ دی عبادت وچ مشغول نے کہ سارے مرید لین بنا کے آ گئے۔ سبحان اللہ۔ لین بڑھا کے جنہیں یوں دروازے دے اگے کھڑے ہوئے تے جلالت ایسی آئی فقیر دے چہرے تے کہ کسی دی مجال نہ ہوئی کہ آکھے جی دعا کرو، کہ منہ بول کے آکھے کہ دعا کرو، کوئی بولے ہی نہ تے اشارے دے نال آندے نے جی این کرو، این کر کے اشارہ کر کے آندے نے جی دعا کرو، بول دے نہیں منہ بس اشارہ کر دے نے جی دعا کرو بارش ہو جاوے۔ وہ آپ ویک چھٹن مسکرا چھٹن تے عبادت وچ مشغول ہو جاوے۔ دوجی واری موڑ دھوپ تو بڑی آب و تاب نال چمکے پئی، تو موڑ دوجی واری جدو آپ نے تکیا تے موڑ نہ کیتا جی دعا کرو می پوے، بولے ہن کوئی بندہ نہ، موڑ آپ مشغول ہو گئے، اب مسکرا پون تے موڑ مشغول عبادت دے وچ، جدو تیجی واری آپ نے تکیا نا تو موڑ نہ کیتا جی دعا کرو می پوے۔ آپ نے مسکرایا تے اپنا چہرہ مبارک تھلے کر کے نال عبادت وچ مشغول تے نال تو ویکھ کے اندے نے ہن پا چھا
میاں صاحب نے اتنا بس اتنا آکھیا ہے میاں صاحب نے ارشاد فرماندے مریدین ارشاد فرماندے کہ وہ تو بدل آئے نے جی تو اندازہ ہی نہ کیتا جا سکتا کہ پورا آسمان بدلن نال بھری گیا تے بارش ایسی ہوئی کہ آج تائیں جدی ہوئی جیڑا پھر محمد عربی دی غلامی عزیزان من اختیار فرما تے غلامی دا یہ اصول ہے مڑ اپنے آپ نو مٹھانا پوندا ہے مڑ اپنے آپ نو مٹھانا پوندا ہے عزیزان من کہ دانا خاک میں مل کر گلے گلزار بنتا جدو خاک دے وچ ملنا ہے عزیزان من اس دانے نے تاں یہ نو پھڑ لگنا ہے عزیزان من اس فصل تاں اگدی ہے جے وہ زمین دے وچ بوئی جاوے تھے بیج بویا جاوے تاں فصل اگدی ہے جے آکڑ اچ بندہ روے تے مڑ کچھ بھی حاصل نہیں ہوتا عاجزی نو اپنا شیوا بنایا جاوے عاجزی تے انکساری جڑی عزیزان من او انسان نو بڑے باکو کمال مقام تکر پہنچا دیندی ہے جدو بندہ عاجزی رکھدا ہے انکساری اپنے سینے دے وچ رکھدا ہے تو میں تھوڑی بارگاہ دے وچ یہی بات کر رہا کہ محمد عربی دی غلامی دا پٹھا گل دے وچ پا لگے جدو اسی سرکار دی غلامی دا پٹھا گل دے وچ پا لسائیں ادو یہ تے اسی انسان تے اگے اشرف المخلوقات ہے جدو محمد عربی دا غلامی دا پٹھا بھی گل ہونا ہے نا ادو فرشتیاں بھی تہاڈا حیا کرنا ہے ادو آج تے بندہ بندے دا حیا کوئی نہیں کردا آج تے بندہ بندے دا حیا نہیں کر کے راضی عزیزان من لیکن محمد عربی دے غلام بن جاؤ فرشتے بھی تہاڈا حیا کرنا شروع کر دیں بس شرط یہ ہے کہ محمد عربی دی غلامی نو اختیار فرماویے محمد عربی دی غلامی دا پٹا گل دے وچ پا لگے عزیزان اللہ ایسا مقام محمد عربی نو عطا فرمایا کہ تسی اجے میرا محبوب نہیں ڈٹھا جنوں ویکھ کے چن شرما سبحان اللہ ادھی راتی دن چڑھ جاوے جیو رخ تو نقاب اٹھاوے تے جیو نکلے سیر کرن نو سارا گلشن سیس نواوے وہ ایتھے دھرتی لف لف جاوے جیو مائیا قدم ٹکاوے تے جیو کھولے پیٹ زلف دے تے راہی راہ بھول جاوے وہ نین نشیلے مست رسیلے سونا نینی کنجل پاوے سبحان اللہ آپ اگڑے تے انج پہ جاپے جیوے میں خانہ کھل جاوے بجلی ڈردی لشک نہ مارے مطا بے ادبی ہو جاوے وہ توبہ توبہ ہمیں اللہ بیٹی دیتی میں انہوں بیت المقدس دے وچ تیری راہ دے وچ چھڑ دے سے حضرت ہینا جڑی حضرت مریم دی والدہ نے انہیں دعا منگی منت منگی وقت گزریا حضرت ہینا نے اللہ عز و جل نے حضرت بی بی مریم عطا فرمائی جڑی حضرت عیسیٰ دی والدہ نے اللہ عز و جل نے عطا فرما دیتا حضرت ہینا نے حضرت مریم نے بیت المقدس دے وچ اللہ دی راہ دے وچ چھوڑ دیتا ایک محراب بے آج بھی وہ بیت المقدس دے وچ فلسطین دے وچ بیت المقدس اتھے آج بھی وہ محراب موجود ہے اس محراب میں محراب مریم آکھا جاتا اس محراب دے وچ حضرت مریم اپنا وقت گزاریا اپنا ٹھکانہ بڑھایا بیت المقدس دے وچ اتھے عبادت دے وچ رب ذوالجلال دی بارگاہ دے وچ عبادت وچ مشغول رہنا حضرت زکریا دا اکثر گزر ہونا حضرت زکریا علیہ السلام حضرت مریم دے ماموں بھی لگے دے آپ نے حضرت مریم اتھے عبادت دے وچ مشغول رہنا کرنا وظیفہ کردے رہنا رب نو یاد کردے رہنا کرنا تے حضرت زکریا علیہ السلام دا ایک باری گزر ہویا تے آپ ویندے کینے کہ بے موسم پھڑ مریم دے محراب وچ پیا ہوئے سبحان اللہ بے موسم پھڑ جنہ دا موسم ہی کوئی نہیں مثلا جڑے گرمیاں دے پھڑ ہونے وہ سردیاں وچ پے ہونے تے جڑے سردیاں دے پھڑ ہونے وہ گرمیاں دے وچ محراب مریم دے وچ موجود ہونے ایک بار حضرت زکریا دا گزر ہویا تے کھلو گئے حضرت مریم کو پوچھ دے مریم سورت آل عمران دے وچ عزیزان من آیت نمبر 36 تو لے کے 38 تک یہ سارا واقعہ اللہ عز و جل نے بیان فرمایا زکریا علیہ السلام کھلو گئے تے آکھیا مریم یہ پھاڑ تینوں کون دے کے جاندا بے موسم پھاڑ حضرت مریم نے اتو تک کیا آسمان الویک کہہ دیا نے او ذات میں نو عطا فرماندی ادو حضرت مریم نے ایک دل دے وچ خیال لے آندا ادو حضرت زکریا علیہ السلام نے اتھے کھلو کے ہاتھ اٹھائے
سبحان اللہ اوتھے ہی محراب مریم دے کول عزیزان من کھڑو کے حضرت زکریا علیہ السلام نے ہاتھ بلند کیتے تے آکھیا جی مریم نو بے موسم پھڑ دے سکنا ہے تے اس مریم دا صدقہ زکریا نو بھی بے موسمی اولاد عطا فرما۔ جدو عزیزان من حضرت زکریا علیہ السلام نے یہ بات کی تھی، حضرت زکریا نبی اللہ نے پہلے بھی دعاواں منگدے رہنے لیکن قبول نہیں ہوئیاں، لیکن ہن مریم دے محراب دے کوڑ کھلو کے دعا منگیے۔ قرآن اس واقعے نو نقل فرما رہا ہے، محراب مریم دے کوڑ کھلو کے حضرت زکریا علیہ السلام ارشاد فرمانے اللہ عز و جل کہ مریم نو بے موسم پھاڑ دیتے نہیں تے اس مریم دا صدقہ میں زکریا نو بھی بے موسمی اولاد عطا فرما۔ اتنی بات کرنی آئی، رب ڈھل کوئی نہیں کرتی، اومے ہی جبرائیل نو بھیج دیتا، ارشاد فرمایا جا زکریا نو بیٹے دی خوشخبری دے تے جا کے زکریا نو آکی بیٹا بھی اسا تینو ایسا عطا فرمایا جنہ نا اسا یحییٰ رکھ چڑھا۔ سبحان اللہ عزیزان من یحییٰ نا رکھ چڑھا اللہ عز و جل نے کہ قرآن دے بجے کہ اے ہی کام اگر اسی آج جا کے کریے کسے ولی دی بارگاہ دے بجا کسے ولی دے دربار تے حاضر ہو کے اسی ہاتھ اٹھا چڑھیے مولا علی کریم دا وسیلہ پیش کر چڑھیے تو بندے ساڑھے تے اعتراض کرنے شروع کر دیں کہ بھئی یہ کدو لے آئے ہو تسی؟ ہن حضرت زکریا کو پوچھا جاوے کہ حضرت زکریا صاحب نے یہ بات کیوں کیتی ہے؟ اس واسطے اولیاء اللہ دنال انس رکھنا، آپ دنال محبت رکھنا، ایک نہایت ہی پرسکون عمل ہے عزیزان من، جیڑا آسی ثابت کرنے ہاں قرآن و حدیث تو ثابت کیتا جا سکتا ہے۔ کہ بہتر یہ ہے کہ مصطفیٰ کریم دی غلامی دا پٹا انسان گل دے وچ پا لوے تاں ہی اس جہاں دے وچ بھی وہ کامیاب و کامران ہے تے اس جہاں دے وچ بھی کامیاب۔ دعا ہے جڑیاں گلاں کیتیاں نے اللہ سمجھن دی بھی توفیق عطا فرماوے، سرکار دو جہان نال عشق و محبت دے رشتے قائم کرن دی توفیق عطا فرماوے۔ وآخر دعوانا ان الحمدللہ۔ سبحان اللہ، ماشاءاللہ۔